کون سے ہیں دونوں جہانوں کو بنانے والے؟ میں آکھے میرے اللہ انہوں ظاہر نہ کریں آتا گزارا نہیں ہوتا میرے اللہ 5/12/14 ایک میں لہائن ایک میں بڑھائیں جدہ بار بار میں سوال کی تا توحید نہ اللہ نے جواب دیتا کیا ہے ان کی تکلیف ہوئی تو تم چلتے بائے ان کی تکلیف ہوئی تو تم چلتے بائے ان کی تکلیف ہوئی تو تم چلتے بائے میں چھپا رہا تھا صدا ان کو نہ کرتا ظاہر حق دا امام یا علی ولی دوئے ہاتھ بلند کر کے پورا پنڈال میرے نال بولے حیدری ان کی تکلیف ہوئی تو تم چلتے بائے میں چھپا رہتا صدا ان کو نہ کرتا ظاہر ہے یہ 14 میری پہچان کرانے والے اے سارے محمدین اے سارے علیین اے سارے کائنات مشکل کشائن بولو یار اے حاضر بیر ناظرین اے کال محمد خدا نے باقی سب پوری کائنات دا کنٹرول نظام اللہ نے انہاں دے ہاتھ دے چھوڑے سوال کرو ذریت عمران 14 کیوں مشکل کشائن انہاں کہندی مشکل کشائی کی تھی جواب دینا چاہنا ہاں بھائی نار نمرود بجائی اینی تو دانے نار نمرود بجائی اینی تو دانے نار نمرود بجائی اینی تو دانے نو کی کشتی بھی بچائی اینی تو دانے زندگیوں نے حق دا امام یا علی ولی شیر ملاحظہ ہوئے ہاں بھائی نار نمرود بجائی اینی تو دانے نوح کی کشتی بھی بچائی اینی تو دانے ہیں یہی آدم حوا کو بچانے والے زندہ السلام ایک اور قصیدہ سنا دیں بندہ وہ چنگا نے جڑا صلاح چنگی چلے امام حسین علیہ السلام دا ذاکر بن کے منبر حسین تے سپیکر تے میں صلاح چنگی دیواں تو بات دعا کرے سو مشورہ دینا سب نو ملنا چاہتا جے رب نو مشورہ دینا سب نو ملنا چاہتا جے رب نو مشورہ دینا سب نو ملنا چاہتا جے رب نو مشورہ دینا سب نو ملنا چاہتا جے رب نو مشورہ دینا سب نو ملنا چاہتا جے رب نو مشورہ دینا ملنا چاہتا ہے کہ رب نو سارے جہان دے اندر تے کچھ تھوڑی سی خدا ہے او فقط کر وہ بلائے بڑی مہربان بار بار جاؤ قرآن دی قسمیں دنیا ایک بہت بڑا دھوکہ ہے یاد رکھا ہے میری یہ گلنا ذہن اچ بہت باہمیں بندہ کھرباں پتی بن وجے باہمیں بادشاہ بن ہر شاہی تھائیں
قبر اچ کام آونا تے امام حسین علیہ السلام اجائیں ویلے انہاں دے دروازے تے آواں کیونکہ ہر سال میں جانا قافلہ لے کے جانا 40 تے بھی جانا بکرا بندے پریشان ہونے سے تو ہیں بھائی ہائی تے بندے وینے پوری دنیا دے مسلمان کٹھے ہونے 30 35 40 لاکھ 50 کر چکا حسین بادشاہ تیرے کیا کہنا 1 کروڑ نہیں 2 کروڑ نہیں 3 4 نہیں 7 کروڑ کلے محمد نہیں ہوندے وچ نبی بھی ہوندے ملائکہ بھی ہوندے زمین کربلا نو میں چومیا ہے بوسا دیتا ہے کربلا دی دھرتی میں آکھیا کربلا دی نگری زمین کربلا ایک تو مولا کیویں بنی اے تیری شان کیویں بلند ہوئی زمین کربلا نے مخاطب ہو کے جواب دیتا کہ کیا ہے اوے ویلے ہو گئے میرے تک تم مقدر دوڑے اوے ویلے ہو گئے میرے تک تم مقدر دوڑے جے ویلے چنزارا دے میں تھے قدم رکھ چھوڑے پاڑیے دنیا دراز ہو یالی یالی ہاں بھائی ویلے ہو گئے میرے تک تم مقدر دوڑے جے ویلے چنزارا دے میں تھے قدم رکھ چھوڑے جے ویلے چنزارا دے میں تھے قدم رکھ چھوڑے سارے نبی آندے خاک میری تے باندے سارے نبی بھی آندے خاک میری تے باندے میں کم اللہ کر گئے پل دے وچ بھین پھرائے او فقط کر و بھلا ہے بڑی مہربانی میں کیا خاک کربلا دنیا چ اور بھی زمین مکہ بھی ہے مدینہ ہے مگر تیری مٹی وکھری تیری مٹی دی شان وکھری اے میں دسا دسئی اے عہدہ کیویں ملی زمین کربلا نے آکھیا کہ ہاں بھائی عام مٹی نہیں میری ہن سجدہ بن گئی ہے عام مٹی نہیں میری ہن سجدہ بن گئی ہے تارا دے چھن رنگ لایا خاک شفا بن گئی ہے تو سجیو پہ آباد و شاد رہو اتنا ہی کافی میں ناج تائیں کدی ممبر تے جھوٹ بولے نہ میں فنکاریاں نہیں تو نہ میں کدی اداکاری یہ ہے تھوں ازاداراں قرآن دی قسم میں مر بیسا تو بندن پتہ لگ سی بزرگیت شاہ کے ڈکرہ بندہ جو کچھ ہوندہ میں ممبر تے سارا بیان کر آج تائیں نہ کدی مقابلے کی تن کسی نال ساڑھے کئی مقابلے دنیا دے دماغ خراب ہو چکے پاگل ہو چکی ہے دنیا ذاکر پتہ نہیں کیڑے پاسے ٹور پہ ہیں حسین دا واسطہ نہیں غریب کربلا دی پھوڑی ہے اس مشن نو سمجھ سید ہوئے اپنے آپ تھوڑا جا کردار نہ منوا قرآن دا واسطہ نہیں جڑیاں پردے چاہیے بیٹھیاں نے بہوں اوکھیاں روکیاں صبح شام روکیاں منگی کر مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا منگی کر مومنا دعا میرے حق کی دعا کریا تبلیغ میں بڑی ناصاب ہے صبح شام روٹیاں منگی کر مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جنیرے لہا ہون تشالا وسے گھر حسین مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جنیرے لہا شہادت آخری بندہ پڑھ سکتا مدتاں دے ماہ غربت دویں سمیں دیوے کوئی جنیرے لہا ہن تشالا وسے گھر حسین
مرے میں گزارش کی تھی بھئی شہادت آخری بندہ میں امام موسیٰ کاظم علیہ السلام دی قربت حب کو باندھ پڑھا میں بسم اللہ پڑھتا مرے کوئی قیدی اندہ میت چویندہ اے دنیا دا دستور کین میت کو وارث وطن میں دل بھاوے ہوئے وطن تو واہ بھائی واہ جنہیں سید بیٹھے ہو دور نوکرہ بابا نوکرہ کین میت کو وارث وطن میں دل بھاوے ہوئے وطن تو پنجی رجب ای ویکھ میرے آل آدن موسیٰ کاظم دی غربہ سناوا آدھا پیاری رلدہ میاں او دکھوارا توڑی نہیں لبیا کوئی مزدور آٹھ پار پچھوں ایک وارث او بھی مرد نہیں مصدوق بی بی ادی ماں کچھ کچھ روی ایک منٹ میں حضرات تشریف رکھیں مولا کے مشہور مداح آل ابا ممبر پہ تشریف فرمائیں انشاءاللہ مومنین سے خطاب فرمائیں گے میں ان کی اجازت سے اور ان کی موجودگی میں مولا کے بزرگ ذاکر جو اس دار فانی سے رحلت فرما گئے ہیں آجی مداح حسین مداح آہ بونگا بلوچہ ان کے فرزند ارجمند جناب مہدی حسین آکاش اور ان کے بعد مرید ہاشم صاحب آپ کاٹھے والا ممبر پہ تشریف فرمائے ہیں ٹھیک 10 منٹ بعد آپ مومنین سے خطاب فرمائیں گے میں ذاکر آل ابا مہدی حسین آکاش سے التماس کروں گا کہ وہ آپ مومنین سے خطاب فرمائیں بآواز بلند صلوات بسم اللہ الرحمن الرحیم ناد علیاً و ولیاً مظہر العجائب تجدہ عونا لک فی النوائب کل ہم و غم سیم جلی بعظمتک یا اللہ بنبوتک یا محمد بے ولایتک یا علی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد درود پڑھو محمد و آل محمد دی ذات اللہم جتنے احباب تشریف فرماؤ عظیم عبادت ہے درود پاک دی تلاوت سارے مل کے بآواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد سادات عظام دے صفحے ازادی قبولیت واسطے تکلیف کرو جڑے شامل نہیں ہوئے وہ بھی درود دی عبادت شامل ہو جاؤ تے اچھی صلوات پڑھو اللہم صلی علی محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت جناب سیدہ دے دشمن تے لعنت جیڑا نہیں کردہ ہوں خبیث تے بھی لعنت بر محمد والے محمد بلند تر صلوات اللہم صلی اللہ بندہ 1000 سال عبادت اگر کرے اجازت ہے سادات عظام دی نوکری کریے ایک حدیث جناب سید ببر علی انیس اہل اللہ مقامہ برے صغیر پاک و ہند میر انیس دے نام تو مشہور ذاکر انہوں نے ترجمانی کی تھی اپنی زبان توڑے حوالے کر کے ذکر مصائب پڑھنا ہے اجازت ہے سارے سادات دی بندہ 1000 سال عبادت اگر کرے اور زر بقدر کوہ احد راہ حق میں دے حدیث بھی ہو سی اور میرے تے تواڈے عقیدے دا ایک اظہار بھی ہو سی بندہ 1000 سال عبادت اگر کرے
اور ضرب قدر کوہ احد راہ حق میں دے، فرمائندن راہ خدا میں قتل بھی ہو ظلم و جور سے، حج بھی پیادہ پا جو ہزار اس نے ہو کیے، اتنیاں ساریاں نیکیاں دے باوجود پھر کیوں سی اگے فرمائندن حب علی کی میں جو نہیں دل کے جام میں، جنت کی بو نہ پائے گا اپنے مسام میں۔ بسم اللہ حیدری ختم فضائل دی ڈیوٹی، چونکہ میرا شوق ہے، میرا عشق ہے، میرا عقیدہ ہے، مظلوم دی مداخانی ذکر مصائب، وقت تقاضا بھی یہ ہے، ڈیوٹیاں ذاکرین دیاں بھی کافی ہیں، میں گناہگار نوکر نے بھی ایک دو ڈیوٹیاں کرنی ہیں، میرے بعد میرے واجب الاحترام بھائی وہ بھی مصائب پڑھ سن، بس میں اتنا کچھ پڑھ دا۔ غریب تے مسافر سید زادے دی پردے سے ڈاڑی لے پئی، میں بسم اللہ کرا سین تواڈی ہائے قبول فرماوے، بسم اللہ کرا، چونکہ رجب ہے، رجب دے وچ خوشیاں ہی بہویں تے دکھ ہوئی بہویں۔ 29 رجب دا ایک واقعہ تواڈے حوالے کر کے میرے سامنے ذاکر گر اور ذاکرہ نو ذاکر بناون والے لوگ بیٹھے، چنگی طرح تسا جان دو اتنا مضمون ہے جو 2 گھنٹے بندہ پڑھے تو بندہ پڑھ سکتا ہے، صرف 10 یا 12 منٹ دی میں مجلس پڑھ سا، کوشش کریا ایک مکان ہو جاوے۔ غریب تے مسافر سید زادے دی راول پنڈی دا مجمع پردیس وچ ڈاڑی لے پئی، ارمان اس گل دے جو غریب دی لاندی ڈاڑی اس دیاں بہنا نہیں ڈٹھی، اور میں صدقے تھی وہاں۔ کون غریب سید زادہ؟ نام قاسم، بغداد دے قیدی سید زادے دا بچڑا، سفر کریں دا ہلے شہر ابو بصیر نامی مومن دے گھر قیام، کتنا میں شاٹ کیتا ہے۔ ابو بصیر دے گھر ایک بیٹی ہے جس دا نام ہے آسماں، آسماں بھائی جان سن بلوغ تے پہنچی، ابو بصیر نے زوجہ دا ہاتھ نپیا، 3 منٹ دی تمہید، علیحدہ حجرے گھل گئے، بابا جی زوجہ دا مون ڈالا کیا دے محمد دی شریعت دا حکم گھر بیٹی جوان ہوئے، باپ پیرا چو نالین لہاوے، وط نالین تاں پاوے جدہ دھی دی ڈولی گھر چو روانہ کر چھوڑے، اجازت دے میں تا آسماں جوان ہے، میں کہے مناسب مقام تئیں دا رشتہ کر چھوڑا۔ بڑے ذاکر گر لوگوں میں ایک اشارہ کرنے جے سمجھ آونجے، ایک گالی پہیاں ہونیاں ہیں مرد تے عورت دے درمیان پیر امیر شاہ جی، یا اسے حجرے دے دروازے تو قاسم دا گزر ہویا، ابو بصیر دی نگاہ پئی، زوجہ دا مونڈا حلا کیا دے جے اجازت دے میں تا ڈاڑی تا ساڑے ای مہمان دی بھی لے پئیے، میں صدقے تھی وہاں، سین تواڈی ہائے قبول فرماوے، بسم اللہ نوکرہ ڈاڑی تا ای مہمان دی بھی لے پئی، زوجہ دے کیا دیس انکار نہیں، مدت تو ساڑے گھارت پیاران دے شریف تبوئیں، ذاکری دے تلفظ ہوں گے نا، شریف بہوئیں، لیکن ایک گل دا خطر ہے، تو عقد کرے سے ہو سکدے برادری تانے مارے، جو اون دے نال بیٹی دا عقد کریں دل جن دی ذات دا پتہ ہی کوئی نہیں، میں صدقے تھے وہاں، جن دے حسب نسب دا پتہ ہی کوئی نہیں، کون بندہ ہے جڑا مجلسی چاہے تے ہاں نہیں کردا، ممبر دی قسمیں زوجہ دے منہ تے ہاتھ لیتا جھنک دے کیا دے خبردار، آج دے بعد ایک گل نہ سوچیں، جدہ ایک کنڈ کر کے میرے سامنے گزر دے مدینے علی موسیٰ کاظم نظر، آفرین بھائی مرحبا، بسم اللہ کرے سیدہ دعا فرمائے سو، نوکرہ جدہ کنڈ کر کے گزر دے مدینے علی موسیٰ کاظم نظر آن دے، اے ذات دا سید ذات لکائی ودے، سلام مشورہ ہو گیا، بیٹی تو اجازت قاسم نال مشورہ، اس تو جلدی ہو نہیں سکتی، شادی دی بابا جی تاریخ تے کر چھوڑی، پیر التجا شاہ جی شادی دا دن آیا، آسمان دیاں کچھ سہیلیاں جیڑیاں قاسم دیاں بھینی بن کے، بڑے پرانے آزادار بیٹھے ہو، قاسم دے حجرے چاہیاں، جو اندیاں بھینی موجود کوئی نہیں، اندیاں بھینی بن کے اندے گل پھلاں دے ہار پاؤں، اے جملہ جسولہ لے میرا نہیں،
ممبر دی قسم میرا بچپن ہا مولی غلام حیدر کلو مرحوم نے یہ جملہ 6 سفر بنگا بلوچا پڑھائی بابا جی میں اپنے کنہ نال سنا ہائی جو حجرے چ آیاں جو قاسم دے گالے چ پھلاں دے ہار پاؤں آ کے ڈٹھا تا شہزادہ مسند تے نہیں زمین تے بیٹھا ہے اکھاں زارو قطار پہیاں وستیاں زارو قطار بیٹھا رون دے کلو صاحب مرحوم درجات بلندوں نے فرمائیں دے انہاں دے ہتھاں چو پھلاں دے ہار جھڑ پے ابالے قدم چاہ کے آسماں دے حجرے چاہیاں وے کیا دیاں اللہ جانے کے جے مغموم نال تیری شادی پئی ہون دیئے لوگ شادی دے لی خوش ہون دن اے زارو قطار بیٹھا رون دے کون بندہ جڑا ہائے نہ کرے سی زارو قطار بیٹھا رون دے آسماں دیا جی میں اگے گئیاں ہک وار وات ونیوں اس نو آکھو ہومن علی دائی پئی آدھی میں جان دیاں تو کیوں بیٹھا رون دے میں جان دیاں تو کیوں بیٹھا رونا ہے منت لینیاں رو نہیں اگر تو آکھیں تو میں بابے نو آکھ کے شادی دی تاریخ ودھے نیاں اگر وطن تے کوئی بھیڑی راندیاں ہونی بھراواں دی حسرت ہوندی ہے میریاں بھیڑیوں میں نا میں سیرے پاواں ہاں بھیڑی بلا بھیڑی تیری خوشیت شامل ہووین او جا سولا لے دل آکھے تسینے تے ہاتھ مارے جدہ پیغام ملے تلیاں زمین تے ونج لگیاں رو کیا دے تائیں بیٹھا رونا اے پردیسے او اتنے تائیں باہر نہیں آندیاں جتنے تائیں اللہ دے دین تے اوکھی نہ بنے ہائے ہائے ساڑے پردادار اتنے تک گھر تو باہر نہیں آندے جتنے تک اللہ دے دین تے مشکل نہ بڑھ ونجے شادی ہو گئی ہر نماز تو بعد بابا جی دعا منگے نا مالک بیٹی عطا کر پردیس اچ موت آوے تو کوئی تو ہوئے جڑا میری لاش تے وین کر کے روے ختم ہو گئی مجلس وین دے بالکل قریب نو وین کرتا اپنے حصے دی مجلس مکمل کر کے دعا پندا مدت مخصوص دے بعد مالک کے دو جہاں نے بیٹی عطا کی تھی کم دی ملکہ بھین دی محبت دی سبب تو اندہ نام فاطمہ رکھیا پاک تے طاہر ماحول اچ اندی پرورش کی تھی تمہید دا آخری لفظ جوانہ بزرگاں جے سمجھ آوجے 3 یا 4 سال دی سیدزادی ہوئی دستور کے ہویا پانی علی سبیل تو مغربین دی نماز پڑھ کے ولینا دکل باب کرنا دی در کھولیا سیدزادہ چاویا میں تو لکھا ہے حسین دینا تی انداز نال چاہ کے نا دی دے سر تے بوسے دے وینا تے رو کے آکھنا فاطمہ بیٹا ہر کوئی بازار ونجے تیری توجہ ہٹ سی تا تیری عبادت مک ویسی ہر کوئی بازار ونجے لال تو بازار نہ گئی کر اسی بازاراں دے اجڑے ہوئے لوگاں میں بسم اللہ کرا 29 رجب پانی علی سبیل تے زہر ملی میرے سامنے تاریخ دان حضرات تشریف فرمائل دیواراں دے سہارے لیندہ بہندہ تے اٹھدا پیر سکلین شاہ جی وقت تو پہلے اپنے گھر دے دروازے تے آئیں دکل باب کیتے وقت تو پہلے جو دکل باب ہوئے نا اندرو آواز آئیے دروازے تے کون ہے قاسم رن ہے آواز آندے فاطمہ در کھول بابے کو زہر مل گئی آواز آندے لادے دا میں مانا نہ میں کھڑ سکدا نہ میں بے سکدا میرے جگر کو بھا کھا گئی ہے آجا سولا لے او معافی دی بے سیدہ دا مجمع میں امتی ذاکران جی میں طاقت متھائی دروازہ 4 سال دی دین کھولے زمین تے انجا جائے جی میں سجدہ شکر جن دے اور شریف او دھی سر چاہ کے جھولی چپائے وین کر کے آدھے کون مریں دے رہنی وے میرا غریب بابا کوشش کریں آواز آندے تو تا کئیلوں کچھ نہ یاد آوے وے میرا اللہ راسی بابا سیدہ دے فاطمہ میں کو زہر مل گئی میں کو بستر بنا دے کوئی تو بیٹھے ہو سو مجلس جنہ گھرہ 4 یا 5 سال دے بچے ہوئے گھر ویسو 4 سال دے بچے نو کیا ہے بستر بنا ممبر دی قسمیں بچہ بستر نہیں بنا سکتا ایک پاسیوں بنائیں دیئے بے پاسیوں کٹھا تھی ویندہ ہے رو کے ودیا دیئے میں غریب تو تیرا بستری نہیں بندا دسیاں میں غریب دے چاچے کی طرح دین آفرین آفرین مرحبا دسیاں میں ذاتی کونا
औखे या सौखे बिस्तर थे आए सैयदा दलाल माकिन गई आई बाबा नान के वेड़े बड़ी मुकानो सी नान के वेड़े जल्दी कर मां को आख मेरा बाबा सले दई दौड़िए पर्दादार बाबा जी आके मां दा मोंडा हलाए हालत केड़ी आई मसनद नहीं सफेदा विछया होए चंद बीबियां गल्ला के मुकाना पईयां देंदियां ते आसमा रोंदी बैठी है दीने बाबा जी मां दा मोंडा हलाए अम्मा मेरा बाबा सड़े दई आवाज आंदे बाबे को आख अल्लाह दनाई थोड़ी देर इंतजार कर मेरी मजबूरी है वापस वलिए ते प्यू दी पईए निगाह लाल मां नौ आई आवाज आंदे बाबा आवे आज साडी कुछ लगदी होवे साडे खून दी होवे मैं आखे नहीं आई हुसैन दे नाते मैं देखी मैं आखे नहीं आई सैयदा दे मेरे नेड़े आ आसमा नेड़े आई फातिमा नेड़े आई है सैयदा दे ने धी दे सारे खाक रवाई है अरब दा दस्तूर आई जदा यतीमी दी बाबा जी इतला देवनी होवे आ ई अंदाज नाल वाल खोल इस ते आदे धी सर ते हाथ रखोण लगी वहीं ते को दसना ना पौसी जदा पर्दादार मां दे सामने आईए ते यतीम वाली हालत आई अपने सर दी आसमां को चादर भूलिए पैरां ले पासों बोसा दे के आदिए ना पता ते कोई जहर मिल गई अल्लाह दा नाम माफी देवे मेरी मजबूरी आई सैयदा दे मैं तेरा शरई हाकिम मैं तू अकेली मजबूरी आवाज आंदे अल्लाह जाने तू भी जानदा उसे साडा 7वां इमाम जेड़ा बगदाद दा कैदिया मदीने दा सैयदा आज 3 दिहाड़े ओ गरीब को जहर मिल गई है जदा मूसा कालिम दी मौत दा सुनियास अपनी जहर दे दर्द भूल गए बगदाद तो मुंह की दस रो के आ दे हायो मैं गरीब दा बाप एको मंगल वधा मैं मजलिस मुकावा खत्म हो गया मेरा टाइम आयो मैं अल्लाह रासी दा बाबा जदा बाबा बाबा दे बाबा जी वैन सुनन आसमाने दौड़िए अबू बसीर दे कोल आइए बाबा मेरे रिश्तेदारां नु आख मेरा घर खाली कर छोड़न हाय लाल मैं के पे सुनदा कोई मामे दा पुत्र ही कोई चाचे दा पुत्र ही आवाज आंदे बाबा मैं अज पता लगा मैं होर कहीं दी कुछ ना लगदी मैं मोहम्मद दी नोआ आवाज आंदे किवें जानदी रो क्या दिए बाबा जै टाइम दी मूसा काजिम दी मौत अपने सरदार नु दसीए बाबा बाबा करके रोंदा है अबू बसीर दौड़े सर झोली च पाए आवाज आंदे सुनिया है ते कोई जहर मिल गई सैयदा दे हा चाचा मैं लाजे दा मेहमान आवाज आंदे मेरे घर सोने जिंदगी दे दिन गुजारे नहीं कोई हसरत होवी कोई वसीयत होवी सैयदा दे हा मेरी हसरत ये मेरी वसीयत ये आवाज आंदे हुक्म कर मैं तेरा नौकरा सैयदा दे दी अखां खुलियन ते रो के आ दे ऐ मोमिन मर्द आबाद थीवे ओहो वी राजी जात खुदा दी जरा जिक्का थी ते को मैं समझा ते आखा गाल सलाह दी केड़ी गाल रो रो के याद है मेरी दी मजलूमा मगमूमा दी ओ करें उमती नाल न शादी सैयदा दे मैं पुत्रा मूसा अल्लाह लानतुल्लाह हज़रात मैं बगैर इंतज़ार के ज़ाकिर आले अबा जनाब मोहतरम मरीद आशम काठेवाला साहब से इल्तमास करूँगा कि वो आप मोमिन से खिताब फरमाएँ। ये नोट फरमा लें कि 14 मार्च बरोज़ इतवार ज़ेर इंतज़ाम सैयद नैयर अब्बास काज़मी ज़ेर इंतज़ाम सैयद नैयर अब्बास काज़मी डोक सईदान नाज़र रेलवे लाइन बांट में मजलिस अज़ा का इनकाद होगा। पढ़ने वाले हज़रात में जनाब अल्लामा अज़हर अब्बास ज़ाकिर अहले बैत सैयद मुश्ताक हुसैन शाह जंग जनाब अल्लामा अकील अब्बास कुम्मी और जनाब अल्लामा वासफ काज़मी साहब ये तमाम शख्सियात इंशाअल्लाह 14 मार्च बरोज़ इतवार बामकाम डोक सईदा ज़ेर इंतज़ाम। और इनके अलावा एक मशहूर मदाए आले अबा जनाब अल्लामा प्रोफेसर आबद हुसैन आप सरगोदा
یہ بھی انشاءاللہ 14 مارچ کو ڈوک سیدہ میں آپ مومنین سے خطاب فرمائیں گے۔ 3 روزہ مجالس عزا زیر انتظام حاجی سید اظہر حسین کاظمی 19، 20 اور 21 رمضان المبارک کی شب 8 بجے یہاں اسی امام بارگاہ قصر کاظمیہ میں ہوا کرے گی۔ 19 رمضان المبارک کی شب ذاکر اہل بیت غلام فرید جعفر، 20 کی شب ذاکر اہل بیت علی احمد جویہ، اور 20 اور 21 کی درمیانی شب انشاءاللہ ذاکر آل ابا مرید ہاشم صاحب جو ابھی آپ سے خطاب فرما رہے ہیں، انشاءاللہ یہ بھی 20 اور 21 کی درمیانی شب کو آپ مومنین سے خطاب فرمائیں گے رات 8 بجے اسی امام بارگاہ میں۔ میں بغیر انتظار کے جناب محترم مرید ہاشم صاحب سے التماس کروں گا کہ وہ آپ مومنین سے خطاب فرمائیں۔ برائے بلندی درجات سید چراغ حیدر، سید غیور حیدر، مرحوم والدین مرحومین سید سجاد کاظمی اور پیر بابا سید نزاکت حسین نقوی مرحوم کے بلندی درجات کے لیے با آواز بلند صلوات۔ اور انتہائی اعلان 2 روزہ سالانہ مجلس عزا امام بارگاہ قصر امام موسیٰ کاظم I-10-4 میں 29 اور 30 مئی کو زیر انتظام آغا صغیر برادران انشاءاللہ، جس میں ہمارے ملک کے کم و بیش 35-40 علماء و ذاکرین آپ مومنین سے خطاب فرمائیں گے۔ بآواز بلند صلوات پڑھ۔ میرا ٹائم ادھا تا ختم تھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک صلوات علیہ ولی و حافظوں یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد واجل صلوات پڑھو۔ بیماران دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ اللہ صلی اللہ محمد وآل۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچھی صلوات پڑھو۔ اللہ صلی اللہ محمد وآل۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالہ، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر دے ٹورایا ہنجوں آیا امام زمانہ اپنی بارگاہ منظور فرماوے۔ بانیان مجلس سعادات و زامدہ صف ماتم بچھایا، نظر نیاز لنگر توام، ذاکران دی پڑھائی مائے کیر دی ڈیپٹی، شام دی مسافر حسین منظور فرماوے۔ جڑے مومن بے اولاد ہیں اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کرے۔ جڑے مومن تکلیف ہے اللہ شفا دے وے۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا چلے گئے، خصوصاً آج دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گئے، انہاں دے جو بزرگ لوائقین چلے گئے، خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لوائقین سید سراق حسین شاہ، بابا نزاکت شاہ، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساری لکھاں دی کا دعائے سارے وارث دجال ظہور فرما، اکھیاں گزیارت کرا، اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھن جو سارے نام لے وائن۔ اللہ انہاں مومنہ کو توفیق دے میں تھوڑے تھوڑے اگھاں اٹھی آویں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔
بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیًا و آدم بین الماء والطین صلوات او بھی مبارک بھیڑ علی اکبر دی سد آکھیے ایک مسائی تیرے شہر دے بہروں جد اکبر دے واگن آئیے سین دے جائے مدینے نے وس دیا علی اکبر دی بھیڑ کو کھڑیاں دیا نوٹھی ملی اکبر کو لو دی ودیے تے آدھائی اکبر سرے پائی امتیاں دا بھلا ہوئے جڑے سید بیٹھے میں ساخت میں زندگی چ نہیں پڑھا بزرگی میں پڑھتے آئین مدینے دیا وسدیا مطلب کہیں کو سمجھ نہ آوے حسین بادشاہ دیا نوکرانیاں کنیزہ اتنا غریب سمجھا علی اکبر دی بھیڑ سین کو جگا کے کھڑیاں دین تو منہ نکلاوی کیا دے سے جڑا مل سیا یا بھر جائے اٹھی ملی اکبر کو لو دی ودیے تے آدھائی اکبر سرے پائی تو منہ نکلاوی کیا دے سے وہ جڑا مل سیا یا بھر جائے اتنی طاقت نہیں کیونکہ مخصوصی ہے مجلسہ بہن میں جتنا پڑھنا چاہتا نا ماتم آج پنجی ہے مطلب میری زندگی دی آخری مجلس ہو ہے جو سولا لے او مدینے چلان اعلان تو سنے ہوئے ایک مدینے اعلان تھا سنا ہوا مدینے چلان مدینے دے لوگو جڑے مدینے دے سردار 28 رجب دی ادھی رات لے وطن تو ٹرے آئے انہاں جو جڑے بچ گئے نو شہر دے باروں
مدینے دے لوگو جڑے مدینے دے سردار 28 رجب دی ادھی رات لے وطن تو ٹرے آئے انہاں جو جڑے بچ گئے لفظ تو یہ ہوا انہاں جو جڑے بچ گئے نو شہر دے بارو آئے بیٹھے نا اور مردان دے ٹولے حسین دے گھر دے در تو پہ گزر دے اے میرے دل دا ارمان ہے جو حکم ڈھیر ہیں معذرت نال نوجوانان دے مومنان دے حکم ہیں میں آکھ بھی میں کئی علی اکبر دی ضعیف وین دے وین سنا ماشا ایک مستوران دا ٹولا حسین دے درد رک گئی ہیں ایکا دیا اکنال گدی جلوں جیڑی اکبر واسطے سکھ دی ودی دوجی مستورہ دیا لہن دی ودی آئی اکو بھرا گن گیا ہوزی تریجی مستورہ گتیا دیلانے اکو اکبر دے ہجر مکا چھوڑے متن سنا ویسے لگیاں جلوں ہو سیدنار رلائی ویسو نہیں تا لگیاں ویسو سیدہ حسین دے ویڑے چاہئیں چالی گھر دا دروازہ بندے اکبر دی بھیڑ نظر نہیں آئی ایک مستور ودی ہے اتھا نہ دیکھو کتھا دیکھو اون دے درد جلو جے کو کھڑیا دی آئی تو میرا نا لکھ جا مدہ بابا میں گنال کی دی ونے میں کو اکبر دی شادی دا شوق ہے آباد رہو تھوارے بچڑے جیوین عباس دے درتے آئی ہیں نظر نہیں آئی جتھا تھک ہو سو میں ممبر چھوڑ دے سے جتنے تین سن سو میں ماتم سنو ایسے بھئی مستورہ دیا اتھا نہیں اتھا جلو جتھا ٹر دے لے کھڑیا دیا تو اتھا ہی پیرے لا دے لگڑی حویلی ہے میں بیمارا تسا ٹر ونجنا ہے میں مار ونجنا ہے نوجوانہ دے اسے دوائیں اتھا ہی آئی ہیں نا علی اکبر دے پیران دے منہ رکھی پئی آئی برا نال ہک آئی ہک تو سمجھیں دے ہو سیدادہ ہکی میں جڈن دے سجن ٹرے آنے سے کوئی اتنا علی اکبر نال پیار آئے سے سن دیا ایت اکبر اکھی دے سامنے ایت اکبر جگر دے ایت اکبر اکبر نال ہی تھی کہ مٹی دے منہ آئی عراق تو منہ کر کے پہلا وین کر گیا گز اکبر میرا ہون میں بڑھڑی تھی گئی آباد رہے ہون میں بڑھڑی تھی گئی تیرے ہجر مکا چھوڑا ہے باندیاں اٹھی بھی نہ سکتی یہ تھی تو سوکھا سوڑا ہے ہون پہلا وین بس صاحب تو میری پینی ہوئی خرائط ہے دوجا وین علی اکبر برا ہون میں دی غریب تھی گئی
بی بی آدھے میں کوانا دیکھ کے برا والیا بیڑی برا لکاون لگوے دیا بی بی آدھے اچھا چلے جنالا دین برا لکا گلو ہونا برا موئی آگئی ہے آباد رہو آباد رہو بس طاقت نہیں مزدوراں جگایا ایک مزدورہ دی جاگ سجن والا ہے نہیں میرے لفظہ نالا سو میں ایویں آدھرانا بھرا نال ہک آئی دوجی مزدورہ دی جاگ بابا والا ہی بھرا نال ہک آئی تریجی مزدورہ دی ہٹ ونجو تھوا کو جگاون ندا نہیں آ ایک میں جگہ نہیں آ مٹی تے بے کہ میری سین دے کان نال مولا کیا دی جاگ اسا سنائے علی اکبر والا ہے اکبر دا نام ہے مٹی تو سر جا گیا دی کوار ہے یا ماں پر نہ آئے ایک اللہ ہے یا بنری نال گھن ہے بی بی اسا اعلان سنائے اسا اعلان سنائے سجن والا ہے نہیں ویڑے صفا کیتے میں آکھے تو کئی وین سنا ہوا توجہ ہے نا بس دائیاں کنا اللہ کے علی اکبر دی ضعیف وین سوکھا نہیں وین سنا 7 سال دی ضعیف سیدہ دی ایک ہاتھ آسا ایک ہاتھ کمر دے بین ٹور جو لیے برات سجنہ کو ملن بڑھڑی دیرے بین آندھا ڈٹھے ضعیف برا تھکے ہوئے برا زخمی برا رات ودی از پھوپی کو لوا بیٹھے اماں بی بی آکھا جی آکھی اماں اماں تو اجازت دے میں تو میں بین دے رستے تے ونج باوا میں بین دے رستے تے ونج باوا سیدہ اچھا رونی ہے میری سین پتر دی رات بری ڈاڑی چوم کے بی بی آکے سجاد میں کو آج پتہ لگ گئے بیراما کو بینی میں پیاریاں ہونے بی بی آجے میں بھی 18 بیراما دی بین ہے میرا دریا جو کوئی نہیں تو زوستے رہو یار تھوارے بچڑے جی میں ایڈا سونا سن دے بیٹھے ہو میں راضی ہاں بلا ہونے اماں وہ مدینے دی میزبان ہے اسا شام بھی چوائے ہوئے ہوں دے مہمان ہے اماں وہ کوئلی اکبر دے ہجر مکھائے میں کوئلی اکبر دی برچی مکھائے وہ جو ملن پئی آن دیئے میں ونج باواں میری سین پتر دا منہ چوم کیا کہ سجاد ونج تسائی بھین دے رستے تے ونج استقبال کر بی بی پتر کو آکھے اگر تے کو بھین سنیان گھنے تو مل پاویں بھین سنیان گھنے تو مل پاویں وعدہ یو کر کے ونج میں دے ملن تو پہلے تو کوئلی اکبر دی برچی دا تے نڈسے زیں اما نڈسے سا جسول سیدان لے سید بیچے ہوں میں یہ جملے سنواونے نہ چاہتا میں آدم مومن کو امتی کو کفن چی نہ بول لیں سیدان کو معاشر دیں نہ بول لیں جیڑا رومن آیا بیٹھے بڑھڑا بھرا زخمی بھرا تھکا ہویا بھرا بھین دے رستے تے آ بیٹھے دائیاں دے درمیان آئی بھین دائیاں دے درمیان آئی بھین سیدہ دائیاں قدم روکن
بی بی آدھی کیوں رک گئی آئی ہوئے دائیں آگے بی بی اساں جیڑا رستہ کتی ہوئے نہیں ہے سارے رستے دے کوئی ضعیف آیا بیٹھے سارے رستے دے کوئی مسافر آیا بیٹھا ہے تو ہے عباس دی بھتریجی اے تھوڑا جہاں اتھو میں کو آواز دے میں کوئی اتھو سمجھ نہیں محسوس نہ کرو تو ہے غازی دی بھتریجی اتھا ہی رک وائی اسوائیں نہیں آئے وہ کو آدھی ہیں رستہ چھوڑ پیر سجاد سمجھ جنہیں جملہ دوادہ کیتا ہے بزرگ آدھے ہیں سجن کو ساؤ کوہتے تکلیف ہوئے دوجے سجن کو دل مجبور کریں دے ہون میرے لفظ سنے دائیا کے رک ونجو اسوائیں نہیں آئے وہ کو رستے دوٹھے نہیں آئے علی اکبر دی بھیڑا کے دائی وانتا صحیح اون دے نال علوامے تا ہولے ہولے اون دے نال علامے تا ہولے ہولے اٹھی پوے نا اٹھامے تا ہولے ہولے دائیا کے بی بی نہ اٹھے تا بی بی آدھے مجبور نہ کر سینوں دی وجہ بی بی آدھے جائی جائیں ویلے دا تائیں آنکھیں نا کوئی مسافر آیا بیٹھا بی بی آدھے ہوئی ویلے دا میرے جگاری درد پیا دیندہ ہے متا کوئی میرا تھکا ہویا میرا آیا بیٹھا ہویا آباد رہو یار آباد رہو یار تھوڑے بچڑے نہیں ہیں بی بی آدھے ہوئی ویلے دا جگاری درد پیا دیندہ ہے متا کوئی میرا تھکا ہویا میرا آیا بیٹھا ہویا بھین رک گئی دائی ٹریے کولوا کھڑیے اے زخمی دائی ہولے ہولے آکے مسافر میرا سلام میرے امام ہولے ہولے آکے علی اکبر دی بھین دی دائی میرا سلام دائی میں عبرت نال لے کیا دے مسافر میں کو جان دیں میرے امام آکے جان دا تا ہاں تو علی اکبر دی بھین دی دائی نے سیدہ دائی آدھی ہاں تو میں علی اکبر دی بھین دی دائی میں تے کو نہیں سنجاتا تے کو نہیں سنجاتا میرے امام آکے تیرا قصور نہیں تیرا قصور نہیں دائی آدھی ہو کی میں میرے امام آکے جڑن دا لٹا ہون میں کو رشتہ دار نہیں سجنے دے تو دا دائی ہے آباد رہو یار آباد رہو یار اے سیدو اے لتھن دا زخمی کانڈ زخمی سر زخمی اتو خون اتو خون قسم میں زندگی نہیں چاہیے این لفظ چاہیے بہت اوکھا لفظ ہے ذکر دی قسم دائی بنا زخمہ نہ نہیں پوچھا بیمار ہیں بیماراں دائی آدھی بیماری دا نا این بیماری دا نا میرے ماما گئی کو غیرت آدھینا دائی آدھی کتھو لگی میرے ماما کے بازار آباد رہو یار آباد رہو یار تارے بجڑے جیویں بیمار ہیں یہ بیماری دنا میرے ماما کے غیرت کتھو لگی میرے ماما کے بازار دائی آدھی تیرا کوئی بازاری نقصان تھا میرے امام دائینا اکھی نال میں ماں بازار ٹر دی رچھی ہے انہا اکھی نال میں بھین دا ڈاج لٹین دا رچھا انہا اکھی نال میں بھین دے دور لہن دے رچھن تیرے بجڑے جیویں آباد رہو
تھارے بجڑے جی میں تو سمجھ دے رہو غیرت دا مریض غیرت دا مریض جگر مک گئے کہیں مستور دی لٹی ہوئی چادر کو بیٹھا رونا دائیا کہ تو ہی مجبور ہے او علی اکبر دی بین ہے عباس دی بتریجی ہے ان دی ڈاڈی دا جنازہ راتی چوا میرے امام مولے ہو لیا کہ میری ڈاڈی دا راتی چوا شاءاللہ وسدے رہو تو بیمار ہے او پردہ دار ہے نراز نہ ہو میں تھوڑا جی لازا رستہ چھوڑ دے او پئی ویندی ہے سجنہ کو ملن جلے گزر ونجے وقت جی میں مرضی آوی بیٹھا رہا میں میرے ساہ مک ونجے نا میں کو زندگی دی لوڑ نہ یہ دا اوکھا جملہ ہے میرے امام اولے اولا دے دائی دا محرم تو کھین کے دا محرم تو گھن کے بات سنو دا محرم تو گھن کے میرے ماما کہیں ہونا لے ٹائم تک میں اپنی مرضی نال آجا بیٹھا آباد رہو یار آباد رہو یار آباد رہو یار تمہارے بجڑے جی میں یار تمہارے بجڑے جی میں تو سب دے رہو غربت بیٹھا جو سین دے غربت دا محرم تو گھن کے ای ہونا لے ٹائم تک میں اپنی مرضی نال آجا بیٹھا کہ باندھائم لوگاں دی مرضی نال ٹردائم لوگاں دی مرضی نال سمدائم لوگاں دی مرضی نال اے لفظ سنے تے سمجھیں میرے امام آدھے آپے میں اٹھی نہ سکدا جیڑا میڈا ہاتھ نپ کے اتھا بلا گئے او پھوپیاں دو وال گئے پردے تو واقف ہاں میں اتھا ہی والا دا پردہ بڑھا دا تو ونجل اکبر دی بھیڑ گواہ گزر ونجے میں وینڈتے آ گیا طاقت نہیں آواز صحیح نہیں کوشش کریں دا پیا میرے امام والا دا پردہ بڑھائے دائی پیچھا ٹوریے ہی کاک پانچ سیڑا علی اکبر دی بھیڑا دیا این روائے میں کوئی غریب پیو دی دیا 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 اون نہیں روایا اون دے دکھا روائے وہ کیویں دیا دیا میں اون دی کانڈ دے دیا ہم زخمی آئی میں اون دی گسنیاں دے دیا ہم زخمی آئی میں اون دا سر دے دیا ہم زخمی آئی دیا کہ میں اون دی آنکھی دو دے دیا ہے لوگ پانی رون دے رات دریا بیٹھا رون دے میں منت کی دیا رستہ چھوڑ میں گوادا میں اٹھی سنگدا نا غیرت دا مریضاں جگر مک گئے میں پردے کو رات بیٹھا رو نا میں اتھائی والاں دا پردہ بنے نا ونجو گواہ گزر ونجے جیڑا بندہ زندگی چے نہیں رونا ان دی آنکھ دا سامے نا دائی دی گال سن کے علی اکبر دی بھیڑ دے تو سوٹی ٹھائے پئی ہے مٹی دے بہ گیا دے دائی انہیں نال اچھا تا ناوی علایا آباد رہو یار آباد رہو دائی انہیں نال اچھا تا ناوی علایا نہ سین میں تا دے دی رہی ہیں رون دی رہی ہیں والا دا پردہ بنائی بیٹھے آو وسا گزر جلوں بڑھڑے برا والا دا پردہ بنائے سیدہ علی اکبر دی بھیڑ سوٹی دا سرا گھن کے ٹر جلی ہے جلے براد نیڑے آئیے دائیاں گوا دیئے وہ مجبور ہے میں عباس دی بھدری جیے بی بی آدھے وہ اٹھی نہیں سکتا سارا حق بن جائے رستہ چھوڑ کے گزر ونو جڑا بندہ تو مکان دے والا ہے ابالے قدم چاہ کے اکبر دی بھیڑ گزر جلی بڑھڑے برا دی دید بھیڑ دی کانڈ دے وانے لگی ہے
बिरा जेरे गरीब होवे न भेड़ी दी टोर भेरावा कोलों नहीं लुकदी मेरे इमाम दी भीड़ दी गण दे दीद लगी है हौले हौले बैठा दे जल जल टुरे हौले हौले टुरे जय को तू मिलन पई तेरा अकबर कोई नहीं आया आबाद रावे आबाद रावे आबाद रावे सैयदा दे जल जल टुरे जय को तू मिलन पई वेनी अकबर कोई नहीं आया बिरा रात रोंदा रिया है भेण गुजर जुली जिन्हें लफ्ज़ों वास्ते मैं आज दी मजलिस पढ़ी है बच्ची है न 120 चो 12 साई कड्डो 11 रले बैठी हैं 11 छात बैठी हैं बात सुन 11 रले बैठी हैं 11 छात बैठी है जेड़ी बाहरों आई न कहे दे रले न छात ही गली दे धूप दे कहीं वेले दी दे दी आई कहीं वेले करबला दे दी आई कहीं वेले झोली बने दी आई कहीं वेले झोली बने दी आई कहीं वेले जमीन दे खालियात मार के दी दे गया दिया असगर बेड़ी मिलन आई मैं भी झोली ये लफ्ज साई कट की दी आई हुण मेरे लफ्जा नाल आवे इनू अकबर दी भेण अंदर कदम रखा है पहले पहले दी दुई दे लगी है जेड़ी धुप ते आई मेरी सैन दाया दो रिठे दाया को आदि पहले हुई दो जलू मैं को इवें लगता है ईदा कोई झोली आला मारा गया आबाद रहे तेरे बजड़े जीवन थकना नहीं आखिरी बंदे तई आखदा जामिन बुढ़ड़ी थी ज़ईफ दी मां दे सामने आन खड़ी है किवें मैं पहले आके सख्त मैं करा नहीं बड़ा मेरे लफ्ज ना लावे दी सोटी दासरा गिर के मैं उतना दे गया दी माई किथा लुटी है आबाद रहे यार माई किथा लुटी है माई इतरा वैन माई किथा लुटी है मां दिया जगह वतन तो टुरी आए कुछ मैं उथा ही लुटी गई है वतन दिया दिया बिया किथा लुटी है मां दिया जड़ी उतू बचिया मैं करबला वज लुटी दिया के बिया किथा लुटी है मां दिया जड़ी उतू बचिया मैं शाम दे जिंदा लुटी आबाद रहे दिया दिया बिया किथा लुटी है यो लफ्ज बिया किथा लुटी है मां दी जेड़ी उतू बच्चियां शाम चो इथा ही आई मैं तेरे शहर च लुटी गई बीबी आदि अल्लाह मान आ गई इथा कोई नहीं लुटी दा मां बैठी आदि मैं इथा ही लुटी जिथा बैठी सुन से मेरा जुमला दिया दिया इथा किवें लुटी मां बैठी आदि मैं इथा ही लुटी
تیریاں تیری آنکھی درے دے لٹیاں دیا دیا میری آنکھی درے دے کیویں لٹیاں ماں دیا جے کو میں ملانائیاں آدیا جے دی داغ دا میں جی دی والائیاں لٹی گئیاں کھڑی بھی میں رو دے دیا آدیا لٹی گئیاں میں کو سننے دی جو نہیں بھئیاں آباد رہے آباد رہے آباد رہے آباد رہے اکبر دی بھیڑا دیئے کہہ کو ملانا ہی ہے کہہ کو ملانا ہی ہے ماں دیئے تہ کو ملانا ہی ہے بی بی آدھیے میری کے لگ دیئے ماں دیئے جدہ وطن دے ہو دیئے میں تو ہی میں کو اماں سرے دیا آباد رہے یار آباد رہو یار تو ہی میں کو اماں سرے دیا میں اماں دا نام ہے اکبر دی بھیڑ دائیاں دوری چھے والماں دورے کیا دیا اللہ واسدہ رضا میری کیڑی امڑی ہے دوئے بھائی ودا کیا دیا کیا للا سکینہ سلام رے دیا بھی آدھیا ہی چنگی قسمت آوی وطن در رہ گئے میں کو شام دی گرمی کھا گئی ہے حضرات تشریف رکھیں یہ اعلانات سماعت فرما لیں کہ آج کی مجلس سے علامہ باسم عباس ظاہری ذاکر عنایت حسین علوی ذاکر نجف عباس بوسال جناب علامہ واصف کاظمی صاحب ذاکر اہل بیت حبیب رضا حیدری جناب محترم سید قمر حیدر زیدی صاحب ذاکر سروشن سر بخاری ذاکر سید ذکی الحسنین کاظمی ذاکر علی رضا کھوکھر سائیوال یہ تمام شخصیات انشاءاللہ آپ مومنین سے خطاب فرمائیں گے اور یہ 22 رمضان کا بھی اعلان نوٹ فرما لیں بامقام ڈلیالہ اسلام آباد میں پڑھنے والے حضرات میں ذاکر اہل بیت منتظر مہدی صاحب ذاکر تنویر عباس شیخانہ علامہ بشارت حسین امامی صاحب جناب علامہ اعجاز حسین جنڈوی یہ مجلس اعزاز زیر انتظام راجہ سجاد برادران انشاءاللہ منعقد ہوگی یہ 22 رمضان المبارک یہ اعلان ہے 12 ذی الحج اسی امام بارگاہ قصر کاظمیہ جسول سیدہ میں مشہور عزادار سید غیور عباس کے زیر تمام ہوا کرتے تھی مولا کائنات ان کے درجات بلند فرمائے یہ مجلس اعزاز انشاءاللہ 12 ذی الحج کو اسی امام بارگاہ ٹھیک صبح 9 بجے شروع ہو جائے گی پڑھنے والے حضرات میں جناب علامہ غلام جعفر جتوئی ذاکر آل ابا محترم بابا سید مداح حسین شاہ آف دارہ دین پناہ ذاکر سردار وسیم العباس بلوچ لالیاں ذاکر سید مشتاق حسین شاہ صاحب آف جنگ ذاکر اہل بیت سید نجم الحسن نوتک جناب مولانا الطاف حسین میلسی ذاکر سیف علی کھوکھر لیا ذاکر آل ابا عمر عباس ربانی بکھر ذاکر سید صادق حسین شیرازی ذاکر اہل بیت سید عمران حیدر کاظمی آف گورے والا ذاکر اہل بیت یاسر رضا جنڈوی ذاکر اہل بیت ملک منظر مہدی لاہور ذاکر یاسر غفار کوثر راول پنڈی یہ تمام ذاکرین علماء انشاءاللہ آپ مومنین سے 12 ذی الحج کو اسی امام بارگاہ قصر کاظمیہ میں آپ مومنین سے خطاب فرمائیں گے میں جناب محترم عنایت علوی صاحب سے التماس کروں گا کہ وہ آپ مومنین سے خطاب فرمائیں ان کے بعد مشہور مصائب خان شخصیت جناب محترم باسم عباس ظاہری صاحب ممبر پہ تشریف فرما ہیں وہ بھی آپ مومنین سے خطاب فرمائیں گے یہ اعلان ہے امام بارگاہ نندنا جٹال 14 مارچ کو ڈوک سیداں ناظر ریلوے لائن بانٹ اور نندنا جٹال دونوں جگہ میں مجالس سے اعزاز منعقد ہوں گی نندنا جٹال میں ذاکر یاسر عباس کوثر ذاکر سید کرم حسین شاہ علامہ قمر عباس کاظمی
اور ذاکر اہل بیت عمران عباس آف برے والا، ذاکر زین عباس آف چکری، یہ تمام شخصیات انشاءاللہ ندرہ جٹال 14 مارچ بروز اتوار آپ مومن سے خطاب فرمائیں گے۔ میں جناب محترم سے التماس کروں گا کہ وہ آپ مومن سے خطاب فرمائیں، با آواز بلند صلوات پڑھیں۔ اللہم صلی اللہ علیہ وسلم۔ دعائے امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی علیہ السلام۔ جتنے عزادار بیٹھے ہو باواز بلندوں میں ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری، یا علی علیہ السلام صلوات پڑھو بادشاہ حسین دی ذات دے۔ اجازت ذکر پاک شروع کراں۔ سب تو پہلے دعا منگنا، کریم اللہ بانیان مجلس سادات و زام دیے صف ماتم بچھائی اپنے دربار منظور کرے۔ جتنے مومنین مومنات اس شہر دے عزادار ماتمی دنیا تو ٹر گئے، بالخصوص سید چراغ حسین شاہ اورن دی مولا درجات بلند عطا فرمائے، جڑے بیمارن مولا انہاں شفاء کاملہ عطا فرمائے، جڑے بے گناہ قیدیاں پیر سید غیور شاہ اورن دی مولا درجات بلند کرے، جڑے بیمارن مولا انہاں شفاء کاملہ عطا فرمائے، جڑے بے اولادن اج 5 رجب امام دی شہادت دا صدقہ مولا انہاں اولاد نرینہ عطا فرمائے۔ اس وقت تک کسی عزادار نو موت نہ ہوئے جتنا تک کربلا دی زیارت نصیب نہ ہوئے۔ صلوات سارے مل کے پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، مل کے صلوات پڑھو۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اچھی صلوات۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الحسین منی وانا من الحسین، نعرہ حیدری ہے دین ایمان علی۔ اس علاقے دے عزاداروں قبر حسین تے کھلاؤں، ربائی سناؤں قرآن دے ترجمے۔ اجازت سردار جتنے بیٹھے ہے دین ایمان علی، ناطق قرآن علی اعلی افضل اشرف کامل اکمل انسان علی، آدھا پیا جد نام تو کم دے دل مردان دے، او شاہ مردان بولو
علی اپنے پیادہ خود سرور خندق وچ برمائی کل ایمان علی لٹی گئیاں علی دیاں نوحت دیاں قبر حسین تے کھلا جڑے اپنے سرداراں دا حکم ہویا او دے مطابق میں قبلہ صاحب نو ممبر دیواں میں آکھیا لٹی گئی علی دیاں نوحت دیاں میرا چوتھا امام رات رو کے فرمائندہ کوئی غیرت مند انسان میری دادیاں دے دکھ سن کے برداشت نہیں میرا امام آدھا باکر بچڑا او میرا کہنو کوئی نہ کھڑا لا بچڑا او میرا مٹیت سمڑا لا باکر بچڑا ہر آنکھ ساڑی جات دے غم وچ نہیں روندی ہر دل ساڑی جات دے غم وچ نہیں روندا او اکھ روندی ہے جد شرم زہرا دیاں دیاں دا او دل روندا جد درد اکبر دی جوانی دا آ گئی ہے بھرا دی مقتل گاوے سوکھی آئی نہیں مولا دے مدہ بیٹھے ہو بہت موکھی آئی علی دی تھی ہاتھ پس سے گردن براد نال مخاطب کیا دی ناراض کیوں میں نے نال آلا تے جت جت چان زہرا دا بی بی یادی جے مرضی نال میں آمنا ہوندا کل آندی پیو سورا بی بی یادی تینڈ قاتل تو میں پوچھ کے آیا تے نہیں ملیا وقت زیادہ بی بی یادی تے کو کفان پوائیا چانویرن وہ کچھ بچ دایا دی ماں برادی لاج تے آئی کربلا دا غریبہ دا زینب ہے من ترے دی ہو گئن کٹھیاں میں ویدریا میری بہن کیوں نہیں آئی نانا محمد آیا ہے بابا علی آیا ہے ماں زہرا آئی حسن برا آیا میری بہن کیوں نہیں آئی میری سہنا دیئے میری مجبوری زینب کیڑی مجبوری علی دی دیا دیئے میں کہ دسا اجا خون تہر تینڈی گردن دا تے مینڈا ویرون باندے نہ تھے یا ایک دستا گین گستاخان داو آشمار خیام مچ گیا بی بی یادی باؤں دیر تائی تڑی بھین دا خیم تے ملاؤن لٹے داریا جٹا لٹان لگا دور تھی تینڈی دے میں نو قتل تڑا بھول بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة
وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين يا الله يا الله يا الله ذو الجلال والإكرام ذو الأسماء العظام ذو العز الذي لا يرام إلهكم إله واحد لا إله إلا الله الرحمن الرحيم صلی علی محمد وآلہ اجمعین۔ میرے مولا عظیم عبادت نو منظور و مقبول فرما۔ میرے مولا اس مجلس دا ثواب سجاد حسین کاظمی صاحب دے مرحومین و مرحومات دے عیسیٰ نام اعمال ایصال فرما۔ سید غجور حسن کاظمی صاحب انہاں دے درجات بلند فرما۔ سید چراغ حیدر کاظمی صاحب دے درجات بلند فرما۔ اس بستی دے تمام مومنین و مومنات دے درجات بلند فرما۔ جڑے موجود ان زندگیاں دراز فرما، جڑے مقروض ان قرض ادا فرما، جڑے بے گناہ اسیر ان رہائی عطا فرما، جو با گناہ اسیر ان گناہ معاف فرما۔ پرچم اسلام پرچم پاکستان دا سر بلند فرما، پرچم کفر و نفاق دا سر نگوں فرما۔ قائد ملت جعفریہ آقا موسیٰ دے زندگی دراز فرما۔ امام زمانہ علیہ السلام دے ظہور تاجیل فرما۔ امام دی زیارت آغا جی دے زیر سایہ نصیب فرما۔ صلوات بآواز بلند پڑھو اللہم۔ کافی حضرات تشریف فرماؤ۔ رسول خدا دا فرمان ہے اچھی صلوات دلیں چو منافقت دور کر دیئے، اچھی صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل محمد۔ اور چھویں امام فرما رہے ہیں کہ اچھی صلوات پڑھنے والا بندہ دل دا مریض نہیں بن سکتا۔ اچھی صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ بانیان دے مرحومین دے درجاتی بلندی واسطے بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ اپنے اپنے مرحومین دے درجاتی بلندی واسطے بلند صلوات اللہم صلی علی۔ ایسے مومنین جنہاں دے پچھے صلوات پڑھنا لوارس کوئی نہیں، انہاں دے درجاتی بلندی واسطے صلوات اللہم صلی علی۔ جتنی نال آل محمد دے محبت ہے اتنی بلند صلوات اللہ صلی علی محمد وآل محمد۔ اسی محبت صدقہ جڑے مومنین پیچھے بیٹھے ہو تھوڑا جا کے تشریف لائے ہو تاکہ مجلس دا ماحول بن جائے۔ بآواز بلند صلوات پڑھو اللہم۔ ماشاء اللہ إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد وآل طيبين
الطاهرين المعصومين المنتجبين المنتخبين معطر کرو زبان صلوات اللہم صلی اللہ محمد وعلی محمد اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید وقولہ الحق بسم اللہ الرحمن الرحیم کل شیء احصینہ فی امام مبین صلوات اللہم میری خوش قسمتی ہے کہ ناظم ممبر کوئی نہیں انہوں نے ٹائم کو نہیں دیتا تو میں انہوں اپنی مرضی نال ہی پڑھ سا ہے بسم اللہ مولا تساں سارے دی حاجات باب الہوائی دے صدقہ پوریاں فرماوے کوئی علمی دعوت نہیں کوئی ذاکری دعوت نہیں کیونکہ ذکر انسان اس دا صحیح کر سکتا ہے جس نو صحیح جاندہ ہوئے یا اے او ہستیاں جنہاں یا اللہ جاندہ ہے یا محمد مصطفیٰ جاندہ ہے تو انہاں دا ذکر یا قرآن نال سونا لگتا ہے یا نبی دے فرمان نال سونا لگتا ہے تو میں کوئی زیادہ دیر توانو زامت نہ دے سا بالکل تساں بزرگاں نو سبق سنا رہے ہیں جس امام دی بسم اللہ بابا مداح حسین شاہ صاحب مولا نزاکت شاہ صاحب دے درجات بلند فرماوے انہاں پیراواں نو مولا اتفاق و اتحاد نصیب فرماوے تو جس امام دی مجلس ہے حق بندا ذاکرین دا کہ اس امام دے بارے کوئی نہ کوئی ایک جملہ ہی آکھن اگر 5 بندے پڑھنا لے ہون تو 5 جملے تو بن ویسا جی کیونکہ مقصد دن دا منان دا ای ہوئی ہے کہ امام دے کچھ فرامین کچھ معجزات کچھ کمالات دنیا نو دسے ونجن امام ہے 7واں امام موسیٰ کاظم صلی اللہ محمد وعلی محمد